محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نعرہ تکبیر! آئے اونچی بولو یار، کی ہو گئے؟ نعرہ تکبیر! شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، اونچی مارو یار، نعرہ کی ہو گیا جے؟ شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، علماء حق، علماء اہل حدیث، محترم جناب مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب، قاری القرآن قاری احمد حسن ساجد صاحب، بسم اللہ الرحمن الرحیم۔ والذین ہاجروا فی سبیل اللہ من بعد ما ظلموا لنبوئنہم فی الدنیا حسنۃ وَلَأَجْرُ الْآخِرَةِ أَكْبَرُ لَوْ كَانُوا يَعْلَمُونَ۔ واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین احکم الحاکمین دی ذات لی خاص ہے۔ بے شمار لا تعداد انگن درود و سلام سید الاولین والآخرین، امام المتقین، امام المجاہدین، جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات علماء کرام خصوصی خطابات انشاءاللہ الرحمن اپنے اپنے وقت تے تواڈے نال خطاب فرمان گے۔ دیہاتاں تو ارد و گرد تو احباب تشریف لے آ رہے نے، اور جو دوست احباب کھانے تو فارغ ہو چکے نے اونا دی خدمت گزارش ہے کہ پنڈال دے اندر تشریف لے آؤ، اور نبی علیہ السلام دے فرمانے ذیشان دے مطابق کہ ایسی مجلس جتے اللہ پاک دا ذکر کیتا جائے اللہ دی طرفوں رحمت اور سکینت اللہ دی نازل ہوندی ہے۔ تو حضرات آئیے ذرا بڑے پیار اور بڑے محبت دے نال رب العالمین دا پیغام سے مات فرمانا، اور میں بڑے اختصار دے نال چند ایک گزارشات تواڈی خدمت دے اندر گوش گزار کرانگا۔ رب العالمین نے پوری مخلوق انسانیت دے وچوں جو سب تو اعلیٰ سن اللہ پاک نے انہاں نو نبوت و رسالت دے منصب نہ نوازیا، پھر انہاں تو بعد جناب آدم علیہ السلام دی اولاد دے وچوں جو سب تو اعلیٰ اور جنہ دے دلاں اندر ایمان اور پرہیزگاری اللہ نے دیکھی، اللہ پاک نے انہاں نو آمنہ دے لال جناب محمد الرسول اللہ، پیار محبت نہ درود پاک پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وسلم دا اصحاب آپ دا جانسار تے وفادار بنایا ہے۔ آئیے حضرات غور فرمانا، رب العالمین نے قرآن مجید دے اندر اصحاب النبی دا ذکر فرمایا ہے، اور اصحاب النبی دے وچوں مہاجرین اور انصار اللہ ذوالجلال والاکرام نے الگ الگ انہاں دے منصب دے مناقب نو بیان فرمایا ہے۔ ریکو بند کر دیں، سادہ چلا بعد نہ کٹائے۔ رب العالمین نے آواز دبو ذرا نبی علیہ السلام دے سینہ پاک دے قرآن نازل فرمایا، اور اللہ پاک نے کی اعلان فرمایا، فرمایا میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد، یار آواز نو نہ کٹ کرو، آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ نے قرآن اتاریا، فرمایا والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ اللہ پاک دا قرآن سننا سورة الانفال آخری رکوع 10واں پارا، سورت آخری رکوع اللہ فرما رہے نے والذین آمنوا، او ایمان والے ایمان لے آندام، اللہ پاک فرما دے نے وہاجروا، پھر انہا اللہ دے رستے اندر ہجرت بھی کیتی ہے، وجاہدوا، اللہ دے رستے اندر جہاد بھی کیتا ہے۔ میرے پیغمبر علیہ السلام دے جان سار
انصار والذین آووا ونصروا او نبی دے انصار مدینہ میرے پیغمبر دے انصار دی جماعت جنہ مہاجرین نو جگہ بھی دیتی ہے مہاجرین نال تعاون بھی کیتا ہے اللہ پاک دا قرآن کی پیا اعلان کردہ ہے اولائکا ہم المؤمنون حقا اللہ پاک فرماندے نے سچے مومن نے اے پکے مومن نے لہم مغفرۃ و رزق کریم رب العالمین فرما رہے نے میرے پیغمبر دے جانسار میرے پیغمبر دے وفادار میرے پیغمبر دے دیوانے آمینہ دے لال السلام دے پروانے مہاجرین ہون انصار مدینہ ہون اللہ پاک فرماندے نے اولائکا ہم المومنون حقا اے پکے تے سچے مومنے لہم مغفرۃ و رزق کریم اللہ پاک فرماندے نے انہاں دے لئی اللہ دیاں بخشش بھی ہے اللہ دیاں عزت دی روزی بھی ہے آئیے حضرات غور کرنا قرآن مجید دا دوسرا مقام سننا اللہ پاک دا قرآن آمینہ دلال امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اصحاب دا ذکر پیا کردہ ہے پیغمبر دے اصحاب دے اصحاب پیا بیان کردہ ہے فرمایا اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے فرمایا التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین اللہ پاک دا قرآن سن میرے پیغمبر دے صحاب دی عظمت کی ہے اللہ پاک انہاں دیاں صفتاں دا ذکر قرآن اندر پیا کردہ ہے تے عرب دے جاہل تے گموار میرے پیغمبر تے جدو ایمان نہیں لے آمدہ انہاں نو بدو کیا جاننا ہے جدو آمینہ دے لال السلام دے ساتھی بنے نے رب العالمین نے انہاں دی شان دے اندر انہاں دیاں صفتاں قرآن بنایا فرمایا التائبون اللہ پاک توبہ کرنے والے العابدون اللہ دیاں عبادتاں کرنے والے الحامدون اللہ دیاں تعریفاں کرنے والے السائحون روزے رکھنے والے الراکعون الساجدون اللہ دے سامنے رکوع کرنے والے اللہ دو سجدے کرنے والے الآمرون بالمعروف نیکیاں دا حکم دینے والے والناہون عن المنکر میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ساتھی میرے نبی دے جانسار دے وفادار اللہ پاک فرماندے نے اے نیکی دا حکم دینے والے گناہ تو روکنے والے وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ اللہ پاک نے دنیا تے جنت دیاں خوشخبریاں دیتیاں نے اور یہی وجہ ہے میرے تواڈے محبوب پیغمبر نے بھی فرمایا اللہ دے پاک پیغمبر کتے فرما رہے نے ابو بکر فی الجنہ وعمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ طلحہ فی الجنہ زبیر فی الجنہ سعد فی الجنہ سعید فی الجنہ ابو عبیدہ ابن جراح فی الجنہ عبد الرحمن بن عوف فی الجنہ میرے تواڈے محبوب پیغمبر علیہ السلام نے جنت دیاں بشارتاں دیتیاں نے جنت دیاں گارنٹیاں اللہ پاک دے قرآن نے دیتیاں اور اعلان کی فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون
اللہ پاک فرماندے نے صحابہ تے اللہ راضی ہو گیا ہے کلے والی دے پاسیو اردا گرد تو کتاب و سنت دے پروانے ہو میں تسی نمازاں پڑھیے اللہ راضی ہو جائے اسی گرمیاں دے روزے رکھیے اللہ راضی ہو جائے صدقہ تو خیرات کریے اللہ راضی ہو جائے دین دی تبلیغ سنیے سنائیے اللہ راضی ہو جائے حج تے عمرے دا سفر کریے کہ اللہ راضی ہو جائے لیکن کسے دے متعلق کوئی 100% گارنٹی تے ضمانت نہیں دے سکتا اللہ پاک نے عظمت دیتی ہے تے میرے پیغمبر دے اصحاب نو اللہ پاک نے شان دیتی ہے تے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ساتھیانو فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ انہ تے راضی اے اپنے اللہ تے راضی اولئک حزب اللہ صحابہ اللہ دی جماعت الا ان حزب اللہ هم المفلحون اللہ پاک فرماندے نے اللہ انہ تے راضی ہو گیا ہے حضرات ذرا غور کرنا توجہ کرنا میرے تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پروانے اللہ پاک دا قرآن انہ دیا شانہ تے عظمتاں بیان پیا کردہ ہے آئیے قرآن دا ایک اور مقام سننا فرمایا للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم و اموالہم یبتغون فضلا من اللہ و رضوانا و ینصرون اللہ ورسولہ اولئک هم الصادقون والذین تبوأوا الدار والایمان من قبلہم یحبون من ہاجر الیہم ولا یجدون فی صدورہم حاجتا مما اوتوا ویؤثرون علی انفسہم وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اللہ پاک نے انہا دا ذکر فرمایا ہے حضرات توجہ کر توجہ رب دا قرآن سنا اللہ پاک دا قرآن سنیا کر توجہ دینا اللہ رسول دیاں گلاں تو دنیا تے توجہ نہ سن لے اللہ قیامت دے دن تیریاں پریشانیاں دور کر دینگے حضرات غور کرنا اللہ پاک دا قرآن کی پیا اعلان کردہ ہے فرمایا للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم و اموالہم میرے تواڈے محبوب پیغمبر دے ساتھی ہیں اپنے گھراں جو نکالے گے مہاجرین اللہ اکبر کبیرہ انہاں اپنے گھراں دی پرواہ نہیں کیتی ہیں انہاں دے باغاں دے پھل تیار نے اپنے پھلاں دی پرواہ نہیں کیتی ہیں اپنے کاروبار دی پرواہ نہیں کیتی ہیں تجارت دکان دی پرواہ نہیں کیتی ہیں رشتیاں دی پرواہ نہیں کیتی ہیں اہل و عیال نو چھڑنا پہ ہے اخرجوا من دیارہم و اموالہم انہاں نے کر بھی چھڑے انہاں نے مال بھی چھڑے یبتغون فضلا من اللہ و رضوانا اللہ پاک دا فضل چاندے نے اللہ پاک دی رضا چاندے نے وَيَنْصُرُونَ اللَّهَ وَرَسُولَهُ أُولَئِكَ هُمُ الصَّادِقُونَ اللہ پاک فرماندے نے اے جڑے نبی دے پروانے نے حضرات پیغمبر دی شان پیغمبر دے صحاب دی شان سن گئے سبحان اللہ دے ترانے پڑے اگر ایسے بھی تے بدبخت نے نا جڑے صدیق دی ذات تے تان کرنا ایسے بھی لوگ نے نا جڑے فاروق دی عدالت تے تان کرنا میرے عثمان دے امام دے نعوذ باللہ شک کر دینے حضرات تسی پیغمبر علیہ السلام دے صحاب دی شان سن گئے کیوں سبحان اللہ نہیں کہندے کہ
کہ انہاں دی عظمت دے نعرے بلند نہیں کر دے جنہ دی شان کائنات دا رب پیا بیان کردہ ہے فرمایا اولائکہم الصادقون آمینہ دلال دے اصحاب فرمایا جتنے نے اے سارے دے سارے اپنے ایمان چ بڑے ہی سچے نے اللہ دا قرآن اور اینا دی کیفیت کی ہے میرے پیغمبر علیہ السلام دیا خدمتاں کرنے والے قدم قدم دے نبی دے ساتھ رہن والے سفر دے اندر نبی دے نال حضر دے اندر پیغمبر دے نال اور مولانا خادم مرحوم اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما دے کمال ترجمانی کر گئے فرمان دے نے شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی نبی جی دے سونے دوارے تے بیتی نبی جی دی فوجان قطاران دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی نبی جی دے حضر دے او سفر دے او ساتھی نبی جی دے سونے مزاران دے ساتھی اے نانو برا کہنا ہے ظلم پارا محمد دا دل ہندا جے پارا پارا جے کر چندہ منگے محمد پیارا دا کر بار اپنا لوٹا دین سارا کرے چاک دیجے جنگ دا اشارہ سنے بیوی بچیاں تیار کمبا اے سارا صحابہ دی جمنے کتی بدگوئی صحابہ دی نہیں ہو نبی دی یہ ہوئی نبی دی ہوئی تا اللہ دی ہوئی ایسے ظالم نو کدرے بھی ملنی نٹوئی اے خادم نبی دینو جو مندہ سناسی خدا دی قسم او جہنم نو جاسی رضی اللہ عنہم ورزو عنہم اللہ دا قرآن پہ اعلان کر دیں جڑے نبی دے اصحاب نے اللہ فرمان دے نے میں انہ تے راضیاں اے صحابہ میرے تے راضی نے صحابہ دی عظمت سننا آگے حضرات اصحاب النبی دے وچوں میں مہاجرین مکہ دی فضیلت بیان کرنا چاہنا جنہ مکہ جیسی بستی نو علماء موجود نے صحیح البخاری اندر روایت ہوندی ہے نبی علیہ السلام ایک دن مکہ شہر تو باہر نکلے آپ فرماندے نے واللہ انکی لخیر ارض اللہ و احب الارض الاللہ نبی علیہ السلام فرماندے نے مکہ منو اللہ دی قسم ہے مکہ مکرمہ دے بارے نبی کہہ رہے نے مکہ منو اللہ پاک دی قسم ہے زمین چو تو سب تو بہتر بھی ہے تے زمین چو سب تو زیادہ اللہ نو پیارا بھی ہے اللہ منو تو آنو بار بار مکہ مدینے دیاں حاضریاں نصیب فرما دیں حضرات ذرا غور کرنا اس مکہ جیسے عظیم شہر نو جے دی عظمت شان ہے جے دی اندر اللہ پاک داؤ کارے ان اول بیت وزی للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین بیت اللہ جس دے اندر ہے حضرات غور کرنا میرے پیغمبر دے اصحاب نے نا جدو ایمان نے آندہ ہے حالات تنگ کیتے گئے دکھاں دے اندر انہوں مبتلا کیتا گیا پریشانیاں دے اندر مبتلا کیتا گیا آمینہ دے لال دے پروانے پاک پیغمبر دے جان ساراں کی کیتا اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں والذین ہاجروا فی سبیل اللہ من بعد ما ظلموا لنبوئنہم فی الدنیا حسنۃ ولأجر الآخرۃ اکبر لو کانوا یعلمون
حضرت خطیب پاکستان قاری خالد مجاہد صاحب تشریف لے آئے نے پڑھانے دیا، میں گل مکمل کر لا۔ آئیے حضرات غور کرنا، میں بات ختم کرن لگا ہاں۔ مہاجرین جنہ اللہ دی رضا لئی ہجرت کیتی ہے، صحیح ابن حبان دی روایت اٹھائی ہے، انہاں دی عظمت تے شان تے مقام تے فضیلت کی ہے۔ نبی علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہے، میں تے تسی ہر بندہ نفسا نفسی دے عالم اندر ہے، رب نفسی ہے، لیکن میرے پیغمبر دی اصحاب جنہ اللہ دے دین دی خاطر اسلام تے عمل کرن لئی مکہ جیسی بستی نو بھی خیر باد کے آئے ہیں۔ نبی علیہ السلام فرماندے نے کہ قیامت دا دن ہوئے گا۔ ایک دو حدیث سنو تے بات ختم کرن لگا۔ آمینہ دلال امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں دی عظمت تے شان تے وقار بتا رہے نے، فرمایا للمہاجرین منابر من ذہب یجلسون علیہ یوم القیامت قد آمنوا من الفزع۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے کہ قیامت دا دن نفسا نفسی دے عالم دے اندر ہے، جدو ہر بندہ پریشان ہے، اللہ پاک میرے مہاجر سے آپانو للمہاجرین منابر من ذہب یجلسون علیہ، اللہ پاک قیامت دے دن میرے مہاجر سے آپانو سونے دے ممبر عطا فرما دوے گا۔ مہاجرین سونے دے ممبراتے امن تے سلامتی نال بیٹھے ہونگے۔ کتنی عظمت مہاجرین دی ہیں۔ آئیے دوسری روایت سنیے تے بات ختم کرا۔ آمینہ دلال امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، مستدرک حاکم دی روایت قیامت دا دن اللہ پاک خود فرمان گے، این عبادی الذین قاتلوا فی سبیل اللہ وقتلوا فی سبیلی واوذوا فی سبیلی۔ اللہ پاک فرمان گے او میرے بندے کتے نے جنہ میرے رستے اندر تکلیفاں اٹھائیاں، میرے رستے دے اندر ازمائشاں اٹھائیاں، میرے رستے دے اندر اللہ فرما رہے نے جنہ جہاد بھی کیتے شہید ہوئے غازی بنے۔ اللہ پاک فرمان گے آج جو میرے بندے بغیر حساب تو جنت دے اندر چلے جان۔ حضرات جڑے مہاجرین دی جماعت اللہ پاک بغیر حساب تو انہاں نو جنت عطا کر دے گا۔ آؤ میں اپنے محبت دے پیار دا اظہار کرا تے بات ختم کر دیا۔ نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، اوہ دلاں دیو تڑکن نالے اکھیاں دے تارے نے۔ آمینہ دلال دے پروانے نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، دلاں دیو تڑکن نالے اکھیاں دے تارے نے۔ نبی جی دی خاطر جنہ واریاں کو جوانیاں، نبی جی دی خاطر جنہ واریاں جوانیاں، مال اولاداں دیاں دتیاں قربانیاں، نبی دی محبت اندر ملک وسارے نے، دلاں دیو تڑکن نالے اکھیاں دے تارے نے۔ نبی دے صحابہ حق پورا ادایا ہے، جان دی بازی لا کے دین پھیلایا ہے، عرب تو عجم تک پھیرے بڑے مارے نے، دلاں دیو تڑکن نالے اکھیاں دے تارے نے۔ اور شان صحابہ دسی مدنی جناب نے، میرے صحابہ سارے جنتی نواب نے۔
شان صحابہ دسی مدنی جناب نے، میرے تے صحابہ سارے جنتی نواب نے، انہاں لئی بنائے اللہ جنت چوبارے نے، دلاں دیو تڑکن نالے اکھیاں دے تارے نے، رضی اللہ عنہم ورضوا عنہ، اولئک حزب اللہ، الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ صحابہ نال پیار محبت عقیدت کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعویان الحمدللہ رب العالمین۔